کے اپنی امی نو کہن لگی امی جی کمرے دی صفائی کرو بیکھو اما جی زردے بھی آئے جے پلاؤ بھی آئے جے بریانیاں بھی آئیں آگے بیکھو اما جی سونے چاندی دے اونٹ بھی آئے ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے رو کے کہن لگی وے پتلا ایڈی جلدی کیڑا کاروبار کر کے انہیں پیسے کما کے لے آئے ہیں ماں دے قدم پھڑ کے کہن لگے اماں جیڑا قرآن پڑھا تم منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے تا قیام قیامت اللہ کرے سلسلہ جاری و ساری رہے رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی خاص توجہات مدرسہ پانچ تنفاق ہوتے ہمیشہ رکھے اللہ کرے دن دگنی ترات چگنی ترقی ہوئے اما حلیمہ دے ویڑے دا صدقہ اس ویڑے اس بنیرے تے اس ڈیرے نو اللہ ہمیشہ شاعت آباد رکھے ہن جدہ دل کردہ کہ جمرے دا ٹکٹ میرا نکلے او بندہ اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ بولے بنا زور تو سا کوئی نہیں لگایا زور لگا کے بولو سبحان اللہ بھئی تقریر دا موسم نہیں رہا او دی وجہ کہ قاری شاہ صاحب ماشاءاللہ ساڑھے پاکستان دے عظیم ثنا خان او ماشاءاللہ تقریباً 1.5 گھنٹہ ہو گیا انہوں نے بھی اندر بیٹھے ہیں تو منوں بھی تقریباً 2.5 to 3 گھنٹے ہو گئے تھے آیا تو اساں دونوں نے پہنچنا ہے بھگوال آوان بہت بڑی محفل اتھے بھی میں پہلے تقریر کرنی ہے یا قاری صاحب نے پہلے جا کے پڑھنا ہے تو حاکم صاحب اتھے پڑھ رہے ہیں رات بھی میں تے حاکم صاحب تے قاری صاحب راول پنڈی ساں تو اس طرح ہی ماحول بنے ہاں کہ پہلے حاکم صاحب نے پڑھیا پھر میں پھر قاری صاحب نے ہن بھی میرا خیال ہے پہلے حاکم صاحب اتھے پڑھ رہے پھر میں جا کے پڑھنا پھر قاری صاحب یا پہلے وہ پہنچ جان گیا میں پہنچ جا گیا اس طرح تک کو ماحول بننا ہے تو اساں میرا دل کردا ہے کہ میں بالکل تواڈی زیادہ سب دیر سما خراشی نہ کراں انہاں دا بھی ٹائم ضائع نہ ہوئے میں بھی اگلی محفل چ پہنچنا انہاں دی بھی محفل خراب نہ ہوئے جلدی جلدی میں تانوں 2-4 گلاں محبت دیاں سنانیاں نے تو اپنا تے نال دے دا ہاتھ چوکے آکھیا انہاں اونچا سبحان اللہ بولو مدینے آواز جاوے تے میں تقریر شروع کراں بھائی جی میں تو جگان والے پینڈے پہ گیا تو وہ بھی میرے سائیاں میں جاج دسی ہے اور تو سی آپ ہی جاگ جاؤ تے گل جلدی شروع ہو جائے گی اچھا سبحان اللہ بولو یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے حج دا مہینہ آ رہا ہے یا اللہ اپنی امی نال حج کر کے آوے بابا جی تسی آمین فرمائی جاؤ تو اللہ قبول کر لیندہ شاہ جی تسی آمین فرمایا جے یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر سویں نہ تے نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے تے یا اللہ جڑا اس تو اچھا بولے جمرے دے 2 میں ٹکٹ لے جائے تے اپنی امی تے ابو نال عمرہ شریف کر کے آوے مسجد مدرسہ 5 تنفاق یعنی سبحان اللہ بولو پورا سال جڑا نمازی آوے انہوں دیواراں تو سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے اتھے نبی پاک دا ذکر خیر ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان کون ہے والی نے جدو اعلان نبوت فرمایا تھے ارشاد فرمایا میں اللہ دا نبی بن کے آیا ابو جان سن کے کہنے لگا کہ محمد اللہ نے تینوں ہی نبی بنانا سی اللہ نے جو نبی بنانا ہوتا تو عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف ابو لہب نو ابو جہل وڈے وڈے کافر چودری اللہ سانو نبی بنا دیندہ تینوں کیوں بنایا اللہ تو یتیم اللہ نے دیکھا سی نبی بنا بنواز دے اللہ نو کو چودری نہ نظری آیا کہنے لگا تو نبی کیویں ہو سکنا تو میرے ورگا میں تیرے ورگا معاذ اللہ ابو جہل نے جدو میرے نبی دی مثل ہوندہ دعویٰ کیتا نا اللہ نے فرمایا جبریل میرے محبوب تے قرآن لے جا اس دنیا دا کتا پہ آخر دا کہ میں محمد ورگا اللہ نے ایک چیلنج فرمایا عالم کفر نو پڑھئے قرآن بھائی بے مرشد بندے نال میں کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ ہاتھ ہو بندہ چکدہ جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے آج انہا اچھا سبحان اللہ بولو گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نکی ہویا آخراتی نبی پاک دیا شانہ بیان ہو دیا سن میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بصورت من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین
پروردگار نے ارشاد فرمایا میرے یار برگا بننا والے آؤ. فرمایا میرا یار اشارہ کرے چند دے دو ٹکڑے کر دیندا ہے. میرا یار دعا کرے صبح سورج مڑ واپس آ جاندا ہے. میرا یار بلاوے درخت ٹر دینے. فرمایا میرا یار بلاوے ایتھے پتھر بھی کلمے پڑھ دینے. اللہ فرمایا جے میرے یار ورگا ہے اے نہیں کہندا تو بھی پتھراں کول کلمے پڑھا کے وکھا. اے بھی نہیں کہندا کسے درخت نو توڑ کے وکھا. اے بھی نہیں کہندا چن توڑ کے وکھا. اے بھی نہیں کہندا سورج موڑ کے وکھا. فرمایا فاتو بسورۃ من مثلہ. فرمایا میرا یار بول دے قرآن دیاں سورتاں بن دیاں نے. فرمایا میرے یار ورگے محمد ورگا بول کے وکھا. میرے یار ورگا بول کے وکھا. فرمایا میرا یار بولے قرآن دیا سورتاں بن دیا. فاتو بسورۃ من مثلہ. مفتی احمد یار خنائمی فرما دینے اے قرآن دی سورت دی نہیں اے محمد دی سورت دی بات پہ ہوندی ہے. اللہ فرماندا کوئی انج دی سورت لے آؤ جڑی بولے تے قرآن دی سورت بنے. قرآن دی سورت بنے. ایڈا مٹھا بولدا ہے ایڈا مٹھا بولدا ہے. بڑا کڈا مٹھا بولدا ہے. نہیں بولے سبحان اللہ. کوئی اور محفل ہوندی یقین کرو میں انتظامیہ نے پوچھنا سی لنگر ہے کہ نہیں. اتھے میں نے پوچھن دی لوڑ ہی نہیں. اتھے 24 گھنٹے ہی لنگر ماشاءاللہ لنگر کھلا رہندا نبی پاک دا سرکار دو عالم دا لنگر. تے سیانے کہندے نے جدا کھائیے او دا تے جدی امی نے دس کے بھیجا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا وکیلہ اور رب اللہ اولئک هم لا یؤمنون انہ لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی میاں صاحب نے ترجمہ جو فرمایا. میاں صاحب فرما دینے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈاوی جکھ ڈٹھیاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھی. گرامی قدر حضرات ایڈا مٹھا بول دائے او دے وچ رب بول دائے. شاہ جی بسم اللہ. شاہ جی ایڈا مٹھا بول دائے او دے وچ رب بول دائے. میں دوبارہ جملہ پڑھنا ایڈا مٹھا بولو دا دے ویچ رب بولو دا. اے کسی نے جن چمڑ جنا اللہ نہ کرے تے او آکے تے بابا جی کول شاہ جی کول کدھر شباز شاہ جی کول آئے گا میرے کول آکے آکے گا شاہ جی انہوں آفا جی انہوں جن چمڑ گیا تے جن کٹ دیو. اے نہیں بول دا ویچ جن بول دا ہے. تے بندے چ جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا. میں ایدے تے قرآن دی دلیل دے وہاں. افضل قادری صاحب ہون پیچھے کھلوتے نا کدھر. اچھا قاری صاحب نو لین گن انہاں بھی ماشاءاللہ جا کے 2-3 محفلہ پڑھنی ہو دیا. پر جس دن بابا جی دا اتھے ماشاءاللہ شروع ہو جاندہ وہ کہندے نا جی آسی صاحب بابا جی کو ڈارے نہ لگتا صرف ہی محفل پڑھنی ہے. تے میرے کان چکہ رہے سن تو سن بھی اگے جانا ہے. قاری صاحب نے بھی اگے پہنچنا ہے. بالکل کوشش کرے آجے کہ اپنے مطابق درا کے اگلی بھی محفل ماشاءاللہ ہو جائے تے آ والی بھی ہو جائے. تو میں انشاءاللہ وہی کوشش کرنی ہے کہ ابھی محفل مکمل ہو جائے تے اگلی بھی مکمل ہو جائے. نوجوانوں ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیبی سفورہ نو لے کے جا رہے. سردی بڑی تے آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی. بیگم نو فرما لگے تو اتھے بیٹھ سے میں تیرے واسطے او اگ لے کے آئیں تو اگ سینک. آپ فرماندے نے جدو میں اگ دے قریب گیا تے میں دیکھیا کہ اگ ہے دھواں کوئی نہیں. مزید قریب ہو کے دیکھیا تے اگ ہے سیک کوئی نہیں. مزید قریب ہو کے دیکھیا اتھے اگ ہی نہیں اتھا کو نور ہے. ہونا اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام اس نور وال بڑی حیرت نال ویکھ رہے. تے قرآن مجید وچ اللہ کریم نے فرمایا کہ قریب ایک درخت
بول پیا تے درخت وچوں آواز کی آئی پڑھیے قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین پروردگار نے فرمایا موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے مدرسہ پنجتن پاک چاؤنا والے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا محمد وچوں بھی بول لیندا ہے جدوں میرا نبی بولدا ہے نا پھر ایڈا میٹھا بولدا جڑے کدے نہیں نہ بولے پھر او پتھر بھی بولدے نے او درخت بھی بولدے نے پھر او چاند تے سورج بھی بولدے نے او جانور تے پتھر تے درخت بولدے جدوں میرا نبی بولدا ہے تے میں دا ترجمہ کیویں کریا کرنا میں دا ترجمہ انج کریا کرنا او پتھراں تو کلم پڑا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلم اچھا پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی ہے پر او بندہ ہاتھ کھڑا کرے جدا دل کردا جدوں میں قیامت نو اٹھاں تو میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے ہاتھ کھڑے رکھے جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا نیچے کر لوں شکریہ تہاڈا ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال آئے آسی صاحب کیوں ہاتھ کھڑے کروائے مینوں یاد آ گئی ایک مائی او مائی جڑی مصر دی منڈی وچ آئی تے منڈیاں نو پئی آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو او منڈے کے پوچھیا مائی کدھر آ رہی تے کہن لگی سنیا یوسف پیا ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کہن لگی میں خریدن آئی ہاں تے منڈا بول کے کہن لگا مائی تینوں پتہ ہے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری منڈا کہنے لگا میں دیکھ آیا کہ ترکڑی تے ترازو لگے تے ایک پلڑے چ یوسف بیٹھے نے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ ختم ہو گیا تو یوسف دا پلہ بھاری ہے کیونکہ نبی نال کون تلے تے منڈا کہنے لگا مائی جو تو خریدن آئی گئی ہیں تے کی لے کے آئی ہیں مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آئے گا تے پتر میں ساری لے آئی ہوں تے منڈے نے پوچھا ماں تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اتیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئیاں تے منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے وکدا ہے تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا تے میں آکھیا ہاتھ کھڑے کرو نا جدو قیامت نو نبی پاک دے نعت خانہ دی لسٹ بنے گی نا او تے جتھے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا او جتھے قاری شاہ صاحب دا نام لکھیا ہوئے گا او کدھرے ساڈا اٹھیاں والیاں دا نام ہی لکھیا ہی ہوئے گا ان ہاتھ کھڑے کرو سارے بھائی جدا دل کردہ میں نبی پاک دا نعت خان بن جاواں تو سارے لہرا کے ہاتھ میرے نال پڑھی ہے او پتھراں تو کلم پڑا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلم پڑا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکی
کھجورا اگا جان دائے نوجوانوں میں کہنا چاہنا ہے قرآن میرے نبی دی بولی دا نا ہے قرآن میرے نبی دی بولی دا نا ہے قاری صاحب آگے ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، حیدری ہماری خوشبختی کے عالم اسلام کے عظیم سنخان جن کو اللہ رب العزت نے بے پناہ عزتوں سے نوازا عالمی شہرت یافتہ سنخان الحاج قاری شاہد محمود قادری صاحب سرزمین ساہیوال سے آپ تشریف فرما ہوئے میں قبلہ قاری صاحب کو بھائی محمد آصف صاحب کو صمیم قلب سے نگاہیں فرشرا کرتے ہوئے خوش آمدید پیش کرتا ہوں ہماری خوشبختی کے عالم اسلام کے عظیم سنخان بلبل باغ مدینہ الحاج قاری شاہد محمود قادری صاحب آپ تشریف فرما ہوئے میں پوری انتظامیہ کی طرف سے اور قبلہ بابا جی صوفی محمد انور سیالوی چشتی پینتنی صاحب کی طرف سے آپ کو صمیم قلب سے نگاہیں فرجرا کرتے ہوئے قبلہ قاری صاحب کو خوش آمدید سب دو تشریف رکھیں قبلہ آسی صاحب باحضور سرور کنائیں یہ بچانا ہے یا علی ماشاءاللہ میرے پاکستان دے سناخانہ نے مصطفیٰ دا فخر جناب قاری شاہد محمود قادری صاحب تشریف لکھے آئے میں خوش آمدید کہنا اچھا ہون سبحان اللہ ذرا بول کے بکھاؤ قاری صاحب نے تو سکھی میں سبحان اللہ پہ کہہ دے سو نہیں ہے تو سا روند بارے انجنی سے پہ کہہ دے زور لگا کے بولو سبحان اللہ میں عرض کر رہا سا کہ قرآن میرے نبی دی بولی دا نام ہے اس مدرسہ پانچ پاک دے اندر تو ہاڑے بچے قرآن مجید حفظ کر رہے ناظرہ پڑھ رہے انشاءاللہ ویلا بھی آوے گا کہ اتھے درس نظامی شروع کیتا جائے گا بچے عالم دین بھی بنن گے میں یہ موضوع اس بات سے شروع کیتا کہ میں تو انہوں عرض کر سکا کہ اپنی اولادہ نو اتھے داخل کراؤ تے اپنے بچہ نو قرآن مجید دا حافظ بناؤ جاؤ جا کے داتا صاحب رات 2:30 بجے بھی دیکھ لو داتا صاحب دی مزار اقدس تے آج بھی قرآن پڑھیا جا رہے ہیں یاد رکھو جڑے قرآن پڑھ دے جاندے نے انہاں دی قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے یہ تسی چاہتے ہو کہ تہاڈی قبراں تے کل قرآن پڑھیا جاوے اج اپنی اولاداں نو قرآن پڑھا کے جایا جے قرآن کی ہے پڑھا قرآن کے قرآن کی ہے سبحان اللہ چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لو آگے ہاتھ چوکے اچھا بولو سبحان اللہ میں تو انہوں قرآن تے صاحب قرآن دی شان قرآن ہی چو بیان کر رہے ہیں سنیے قرآن قرآن ہی چکی ہے اللہ نے رجاء فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَنَزَّلْنَا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خوشک تے در چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے وچ نہ ہوے فرمایا ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين فرمایا کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے فرمایا کل صغیر و کبیر مستطر فرمایا ہر چھوٹی تے بڑی چیز ہے نا سترہ دے اندر اللہ نے مقدمہ کہا دی تھی فرمایا کل فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن چھے سارا کچھ قرآن چھے سارا کچھ قرآن میں چھے لال پور والے مدرسہ پنجر پاک والے ہو سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے میں چھے سارا کچھ قرآن چھے انجنی بھائی سارے کٹھا بولو لبیک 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 یا رسول اللہ لبیک آمین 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 بسم اللہ بیٹا بسم اللہ
سارا کچھ قرآن تے قرآن محمد دے سینے وچ پتہ لگیا پھر سارا کچھ ہی مصطفیٰ دے سینے وچ ایک بابا آ گیا حضرت امام احمد بن حنبل کل کیا لگا لجپال جدو میں جوان ساں تے میری ایک بیٹی سی میں نے اپنی بیٹی نہ اتنا پیار کہ میں نظر مان لی منت مان لی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی دی شادی کرانگا تے انہوں جہیز دے اندر کائنات دی ہر چیز دیوانگا تے عرض کردہ جب میں ڈیرہ ہو گیا تے بیٹی جوان ہوگی تے بیٹی دی شادی دا ویلا آ گیا تے ادو میرے ورگا امیر کوئی نہیں سی تے ہون میرے ورگا غریب کوئی نہیں تے بیٹی دی شادی دا ویلا آ گیا تے جہیز اچھ بیٹی نو کی دیواں میں تے منت منی سی ساری کائنات دی ہر چیز دیوانگا امام احمد بن حنبل نے فرمایا جا بابا بیٹی نے جہیز اچھ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن اچھ یہ تسی بھی اپنی اولاد نو کو تحفہ دینا نا تے اپنی اولاد نو قرآن پڑھا کے جائے انہا مدارس سے داخل کرو اتھو قرآن ملنا تے بچے نو مدرسے انہا چا داخل کرو جتے قرآن بھی ملے تے قرآن والے دا پیار بھی ملے نہیں تے قرآن پڑھیاں بھی کئی گمراہ ہو جاندے انہا مدارس سے اپنی اولادہ نو داخل کراؤ جتے عشق رسول دا نال سبق پڑھایا جاندہ ہے جتے 5 تن پاک دی محبت سکھائی جاندی ہے اور میں آخری گل کر کے تے بس اجازت چاہاں بغداد شہر تے بچہ ہو گیا یتیم اللہ نہ کرے چھوٹی عمر کے بچہ یتیم ہوئے تے ماں دا دل کر دے انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ ایک کو کمائی کر کے لیا ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے لے گئی ابن کثیر نے لکھیا کہ ماں دھوبی دی دکان تے جا کے دھوبی نو کہنے لگی میرے پتر نو کپڑے سینے تے کپڑے دھونے سکھا انہوں کو کمائی کرن دا طریقہ سکھا اگلے دن ماں نے تیار کر کے بچے نو بھیجیا تے بچہ جدو بغداد دی گلیوں چٹوڑ دا جا رہے تے رستے چ انجی ایک مدرسہ آیا تے بچے نے دیکھیا کہ اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ دے کوئی کلاس حفظ قرآن دی کوئی درس نظامی پہ پڑھ دے کوئی منطق پڑھ رہا کوئی فلسفہ پڑھ رہا کوئی نحو پڑھ رہا کوئی صرف پڑھ رہا کوئی فقہ پڑھ رہا بچے نو خیال آیا اے بھی بچے میں بھی بچہ اے پڑھ رہے تے میں دھوبی دی دکان تے جا کے لوگاں دے کپڑے دھواں وہ بچہ سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھ کے نا تے گھر چلا گیا اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے کہتے سیڑھیاں تے بیٹھا مگر آج بچہ جا کے ایک کلاس ہے بیٹھا تے بچے نے ناظرہ قرآن مجید پڑھنا شروع کر دیتا تیسرے دن ماں نے بھیجیا تے بچہ پھر مدرسے قرآن پڑھ کے گھر آیا تے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ آج 3 دن گزر گئے پر تیرا بچہ کم تے نہیں آیا بابا جی ماں نو فکر لگی کہ بچہ کدھر آوارہ تے نہیں ہو گیا گھروں تے کم تے بھیجنیاں تے گیا کتے ماں بغداد دی گلیے چ ڈھونڈ دی لگی آ رہی فکر مانتے ویکھیا تے مدرسے کولو گزری نا تے بچہ اندر بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے زور نہ منہ تے تھپڑ ماریا ماں کہنے لگی کہ تم مولوی بنن لگا ہے ساری زندگی آپ بھی بھوکا مرے گا تے منوں بھی مارے گا تینوں پتہ تیرے سر تے باپ کوئی نہیں تے جا کام سکھ آپ بھی کمائی کر تے منوں بھی کھلا مائی نے بابے وال ویکھیا تے بابا کون مدرسے دا مختمم امام الائمہ سارے امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مائی بابے وال ویکھ کے کہنے لگی وے بابا میرے بچے نو یتیم نو مولوی نہ بنا انہوں کم سکھن دے امام ابو حنیفہ فرمان لگے مائی جی بچہ تے بے شک لے جو پر یاد رکھو ایک دن ویلا آوے گا کہ تہاڈا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے تے بادشاہ دے نال تخت تے بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا آپ نے اتنا فرمایا پر مائی بچے نو لگی اگلے دن تیار کر کے ماں نے بچے نو دھوبی دی دکان تے بھیجا تے بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈن آئی تے پھر مدرسیوں ملے تھپڑ ماریا بچے کہنا میں نہیں جانا ماں ناراض ہو کے چلی گئی تے ماں کہا جا بن مولوی تے مر آپ بھی پکھا رویں گا تے منو بھی پکھا ماریں گا کیونکہ لوگاں دا ذہن بن گیا کہ مولوی پکھے مردے نے ہے نا گرامی قدر حضرات بچہ قرآن مجید پڑھتا رہا ناظرہ پڑھیا حفظ کیتا درس نظامی کیتا 9 سال دا عالم کورس کر کے جدو دورہ حدیث کر کے بچہ اپنے وقت دا بہت بڑا عالم بنیا جس دن اس مدرسے دستار فضیلت دستار بندی ہوئے گی نا اس دن منظر آ کے دیکھا جے جدو بچہ دے سر تے دستار فضیلت سجائی جاندی وہ منظر بچیاں واسطے انہاں دے اساتذہ واسطے مدرسے دے محتم واسطے تے والدین واسطے کیسا منظر ہوندا ہے سارے بچے دے ماں پہ آئے پر اس بچے دی ماں نہیں آئی
کیونکہ ماں ناراض ہے مولوی کیوں بنے آپ دی جدو دستار بندی ہوئی نا تے بچہ کون ہے اپنے وقت دا بہت بڑا امام بنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ فقہ دی دنیا دا امام بنیا آپ دستار بندی کرا کے جدو بغداد آئے تے گلی وچوں گزرے نا اپنی چون تے ویکھیا کہ آپ دا ہمسایہ ایک یہودی سی او دیوار پہ بناوے اپنے مکان دی تے دیوار گلی دے وچ پہ بناوے یعنی گلی چھوٹی تے مکان وڈا کر رہا گلی دی جگہ نو اپنے مکان چ داخل کر کے گلی بنا رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آندی گلی چھوٹی کر رہے ہیں تے گھر بڑا کر رہے ہیں تے گلی دی زمین اپنے گھر چ شامل کر رہے ہیں یہودی مینا مار کے کہنے لگا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا ان کو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا یہودی میں نہ ماریا آپ برداشت کر کے گھر آئے تے ماں نو آ کے آکھیا امی جی اج میں عالم دین بن کے آیا قرآن مجید بھی حفظ کر لیا تے میں عالم کورس بھی کر لیا اج میں عالم بن کے آیا اما جی کو روٹی کھلاؤ بھوک لگی ماں نے سوکھی روٹی رکھی عرض کی تھی اما جی تازہ روٹی بنا دیو ماں نو پہلے بڑا غصہ سی تے ماں کہنے لگی ادو آکھیا سی کام سکھ لینا اج کمائیاں کر کے لے آندا تے میں تینوں زردے تے پلا تے بریانی پکا کے کھلان دی ہن تے میں غریب نہیں ہاں تے میرے کول سکی روٹی کھانی تے کھا نہیں کھانی تے جا ماں نے بھی میرا مارے تے چپ کر کے باہر آ گیا بغداد دی گلیاں جب پھیرے تے بغداد دی گلیاں سنجیاں کوئی انسان نظر ہی نہ آوے ایک فوجی ملیا تے انہوں پوچھا یہ لوگ کتھے گئے انہیں آکھیا تینوں نہیں پتا آکھیا نہیں آکھیا بادشاہ ہارون رشید اپنی بی بی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے سارے بغداد دے علماء بھی محلے چ گئے نے تے لوگ بھی محلے چ کٹھے نے مسئلہ حل کیتا جا رہا ہے امام ابو یوسف بھی ٹورے ٹورے محلے چ پہنچ لے جتھے علماء بیٹھے سن آپ بھی جا کے علماء چ بیٹھ گئے تے آپ نے فرمایا مسئلہ دسو میں حل کراں گا وہ جڑے چٹیاں داڑیاں والے بابے بزرگ علماء بیٹھے ہونا کہ منڈیا چپ کر کے بیٹھ جا اتنے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا بچہ آپ نے اٹھ کے فرمایا علم کسے دے باپ دی میراث نہیں اللہ اکبر رب نہ دیوے تے چودھری نو نہ دیوے تے کمی دے پتر نو عطا کر واہ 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 آپ نے فرمایا علم کسے دی میراث نہیں مسئلہ حل کرنا میں کراں گا بادشاہ ہارون رشید تخت تے بیٹھا انہیں آکھیا بیٹا اٹھ تے مسئلہ حل کر آپ نے فرمایا بادشاہ مسئلہ سنا انہیں آکھیا میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو پیار نہ لاگیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی بیویاں پھر بیویاں ہی ہوں دیا تو انہوں پتہ ہی وہ بی بی بول کے کہنے لگی میں نے پتا تو جڑا جنتی ہیں صدقے جہاں تو اڈی ٹھنڈی جو سبحان اللہ ہوئی بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے نا کاری صاحب دو لوگ نہیں مان دے ایک بیوی تے ایک لنگوٹیا یار واہ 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 ہواچ بھی اڑ کے وکھا دے تے دو میں پتہ کی کہندے نے سانو پتہ تیرا واہ واہ ہے نا یار نہیں عظمت نو جلدی ماندا تے بیوی نہیں ماندی پر با مدینے دے تاجدارا میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں میرے نبی نے جدو اعلان نبوت کیتا تے عورتاں چ جن نے پہلا کلمہ پڑھیا او اما خدیجۃ الکبریٰ محمد دی بیوی سی تے مرداں چ جن نے پہلا کلمہ پڑھیا او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق بیوی انسان دی عظمت نو جلدی نہیں ماندی بادشاہ دی بیوی کہہ لگی میں نے پتا تو جڑا جنتی ہے بادشاہ نو غصہ آیا انہیں آکھیا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے تو کو جنتی جا کے کر لے بعد چو غصہ ٹھنڈا آیا علماء نو بلایا آکھیا مسئلہ حل کرو میں جنتی ہوں کہ نہیں کیونکہ طلاق اس غلطے وے کہ جے میں جنتی نہیں تے پھر طلاق ہے ثابت کرنا بادشاہ جنتی ہے تے بادشاہ دا اصول ہے کہ گل قرآن دی کرنی ہے مسئلہ قرآن کو حل کرنا ہے امام ابو یوسف فرمان لگے مسئلہ میں حل کروں گا تے کراں بھی قرآن چوں پوچھا جی آپ نے فرمایا بادشاہ تیرے سامنے کدے کو مسئلہ آیا ہوئے کوئی مقدمہ آیا ہوئے تے امیر بھی ہوئے تے غریب بھی ہوئے تے سفارشہ امیر دی آئیاں ہومن تے تو اللہ کو ڈر کے دے خوف نل غریب دے حق چ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا اے تے بڑی مرتبہ میری زندگی چ اے معاملات آئے کہ مقدمے چ غریب تے امیر میرے سامنے مدعی تے مدعا علیہ بن کے آئے تے سفارشہ تے امیر تے وزیر دی آئیاں پر میں فیصلہ غریب دے حق چ کر دیتا اللہ دے خوف نل آپ نے فرمایا تو پھر جنتی ہیں
لہذا تو جنتی ہیں تو طلاق بھی نہیں ہوئی انہیں آکھا جی قرآن دے وچوں مسئلہ حل کرنا ہے آپ نے قرآن دی ایک آیت پڑھی پڑھا سبحان اللہ اچھا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ فرماتا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات ادا کر ایک جنت دیواں گا حج کر ایک جنت دیواں گا فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ فرماتا میرے کلوں ڈر جا تو جنتان دیواں فرماؤ دا بعد جڑا اودے کول خوف کھا جائے ڈر جائے رب انہوں دو جنتا دیندا تو ڈر گیا تو تے ہے ہی جنتی بادشاہ نے اسے پہلے فرمایا ڈھول بجاؤ منادی کر دیو انہیں آگیا سارے بغداد دی دعوت کرو بادشاہ دی طلاق نہیں ہوئی نوجوانوں نے سارے بغداد چا منادی تے ڈھول بجا دیتے انہیں سارے بغداد دے واسطے دیگا پکا کے نہ بریانی تے پلاؤ تے زردے پلا دیتے سارے بغداد دی دعوت کرو علماء نو بڑے بڑے انعام دے کے ٹوریا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے محل دے اندر جا کے اپنے تخت تے نال بٹھا لیا تھوڑی دیر دے بعد ایک شربت آیا امام ابو یوسف نے ایک گھونٹ پیتا تے بڑا حیران ہو کے فرماتے نے بادشاہ اس شربت تے بڑا لذیذ ہے ایک کیڑا شربت ہے بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے اے سانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف دیا اکھا چ موٹے موٹے اتھرو بادشاہ پوچھا روئے کیوں فرماتے نے واہ امام ابو حنیفہ شربت میں آج پینا سی تے سونیا تو انہیں سال پہلے ویکھ لیا سی واہ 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 تے میری ماں نو دسیا کہ اے پستے دے ملک شیک پیا کرے گا بادشاہ دے تخت تے بیٹھ کے بادشاہ نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تواضع کی تھی جدو آپ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا تے نال زردے پلاؤ تے دیگاں بریانی دیاں تے نال سونے چاندی دے اونٹ لد کے انعام تے نال دیتے آپ جدو سونے چاندی دے اونٹ لے کے تے دیگاں بریانی دیا لے کے ٹرے نا تے گلی چاہے تے یہودی اجے پہ دیوار بنائے او دی دیوار نے ٹھوکر مار کے فرماتے نے چک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں واہ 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 یہودی نے جدو اپنی دیوار ہٹائی تے آپ سونے چاندی دے اونٹ لے کے گھر آئے آگے اپنی امی نو کہنے لگے امی جی کمرے دی صفائی کرو بیکھو اما جی زردے بھی آئے جا پلاؤ بھی آئے جا بریانیاں بھی آئیں آگے بیکھو اما جی سونے چاندی دے اونٹ بھی آئے ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے رو کے کہنے لگی وے پتلا ایڈی جلدی کیڑا کاروبار کر کے نے پیسے کما کے لے آئے ہیں ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے اجے تے ایک آیت پڑھی ہے تے رب اینا تھا کیتا کہ جے رب دا پورا قرآن پڑھا رب کنا دے وے میرے ملت دے نوجوانوں یا تسی بھی چاہندے ہو تواڈیاں قبراں تے قرآن پڑھیا جاوے یا تسا چاہندے ہو تو ہاڈے بچے عالم با عمل بنن اس مدرسہ پنجتن پاک وچ لیاؤ اپنے بچے داخل کراؤ ایتھے بچیاں نو عالم دین بھی بناؤ پنجتن پاک دا نوکر بھی بناؤ تے حافظ قرآن بھی بناؤ اللہ تعالیٰ اس ویڑے تے بنیرے تے ڈیرے نو سادہ شاہ تے آباد رکھے آمین وآخر دعوایا ان الحمدللہ